حوالے نال گئے تے ایک رات ستے پے ہیں تے خواب آیا ہے کہ آسمان تو چاند اترا ہے تے میری جھولی دے وچ آ گیا ہے، میری گود وچ آ گیا ہے۔ بڑے تجسس پیدا ہویا، خیال پیدا ہویا کہ بھئی یہ کی معاملہ ہے کہ آسمانہ تو چاند لگتا ہے تے میری جھولی وچ آ گیا ہے۔ بڑلے اٹھی جے شام دے وچ ایک راہب ہا خوابہ دی تعبیر دستا ہوندا ہا، او دے کولوں پہنچ گئے، دس دن کہ رات میں آیا ہے، خواب آیا ہے۔ اس راہب نے جواب دیتا کہ اے ابو بکر، اللہ دا آخری نبی آخر الزمان، والضحا دے مکڑے والے، علم نشرح دے سینے والے، مزمل دی کملی والے، تاجدار عرب و عجم، فخر آدم و بنی آدم، شفیع المذنبین، انیس الغریبین، حضور رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تے تشریف لے آئے ہیں تے تو انہاں دا کلمہ پڑھ تے مسلمان ہو جاسی، تو انہاں دی غلامی میں چلا جاسی۔ اے اس خواب دی تعبیر ہے۔ جس نے خواب دی تعبیر سنی نا تے دل وچ خیال پیدا ہو گیا، یار ویکھا تا صحیح وہ نبی ہے کیڑا؟ آپ اس وقت ملک شام وچ آئے، اپنے کافرے نو چھڑ دیتا، کاروبار جڑا ہے لوگاں دے حوالے کرتے آ گئے، صرف اسے خواب دی تعبیر دے بغیر۔ تے مکے جس نے پہنچے نا تے پوچھا، لوگاں نے دسا کہ ہاں عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دا پوترا ہے، عبداللہ دا بیٹا ہے، تے اس نے نبوت کا اعلان کیتا ہے۔ انہیں ٹردے سرکار دے کاشانہ نبوت تے پہنچ گئے، سرکار دی بارگاہ وچ پہنچ گئے، سلام پیش کیتا، دست بستہ عرض کرتے سونا میں سنا ہے کہ تسی نبوت کا اعلان کیتا ہے۔ سرکار نے ارشاد فرمایا کہ ہاں ابو بکر، انی رسول اللہ علیکم جمیعا، مینوں میرے رب نے نبوت عطا فرمائی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی، اے اللہ دے نبی، اے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم، میں تھوڑا کلمہ پڑھن واسطے آیا ہاں تے پڑھساں بھی ضرور ہے، پر میرے دل دی تسلی واسطے جیڑا بھی نبی ہوندا ہے وہ کوئی نہ کوئی معجزہ لیتے ہوندا ہے، تے میرے دل دی تسلی واسطے مینوں کوئی معجزہ تو دکھاؤ تے باقی میں کلمہ تھوڑا ضرور پڑھ سا، آیا بھی اسے کھاتے ہیں۔ سرکار نے ارشاد فرمایا کہ ابو بکر، او ملک شام والا خواب جیڑا ویکھا یا اس تو بھی ود دے کوئی معجزہ ہے بھی جیڑا ملک شام وچ خواب ویکھدا تو گھروں تو ٹرنا ہے، اس تو ود دے کوئی معجزہ ہو سکتا ہے؟ سرکار دے قدمے لگے تے سونے دا کلمہ پڑھ کے مسلمان